الحمد له الحمد ولك الذكر والثناء بالحق نسلم ونصلي على سيد الحق المبعوث إلى الأسود والأحمر بالحق المرسل برسالة بالحق نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مثيل له ولا مثال له ونشهد أن من هو سند الورى إمام الأنبياء صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا وذاكرا وشاكرا وصابرا والحمد لله رب العالمين دن قیامت دے جنہاں لوگاں نو فلاح کامیابی اور کامرانی نصیب ہونی ہے اللہ جل جلالہ نے قرآن مقدس دے اندر انہاں لوگاں دیاں علامتاں اور نشانیاں ذکر فرما دیتی ہیں اس واسطے دنیا دے جہان وچ جدوں بندے نو اس بات دا علم ہو جاوے کہ میدان قیامت وچ کامیابی دا دار و مدار اللہ نے کس چیز تے رکھے ہے پھر آمدن او بندہ دنیا دی زندگی وچ او اصول اور قانون ضابطہ
اختیار نہ کرے اور اس تے عمل کر کے نہ دکھاوے، قیامت والے دن اس بندے نے جا کے ذلیل ہونا ہے اور اسے بندے نے جا کے ناکام ہونا ہے، اور اتھے جا کے کفے افسوس ملسی، پریشان ہو سی، سرگردان ہو سی، مگر او دی ندامت اور شرمندگی دا اس دن جا کے اس بندے نو کوئی فائدہ نہیں ہونا۔ اس دنیا دے جہان وچ اللہ جل جلالہ نے بندے نو صحیح راستہ دکھاون واسطے 1,24,000 یا کم و بیش انبیاء بھی بھیجن، مستقل 4 کتاباں بھی نازل کیتیاں۔ اس دے باوجود اگر بندہ او راستہ اختیار نہیں کر رہا جس راستے تے چل کے بندہ ڈائریکٹ اپنے رب نال ملاقات کردا ہے، تو پھر اے بندہ انج سمجھو کہ اس نے اپنے واسطے بدبختی نو خرید لیا ہے اور اپنی ناکامی نو اور دن قیامت دے خسارے نو اس بندے نے خود گلے لگا لیا ہے۔ اس بنیاد تے اللہ جل جلالہ نے قرآن مقدس دے اندر دسے کہ جنہ لوگاں نو دن قیامت دے اعلی مراتب، اعلی درجات، اعلی قسم دے مکانات اور باغات نصیب ہونے، انہاں لوگاں وچ سب تو زیادہ کمال اور سب تو بڑی خوبی جڑی انہاں وچ پائی جانی ہے اس دا نام ہے تقوی۔ اس دا نام کیا ہے؟ ایمان قبول کرنا بھی آسان ہے، نماز روزہ پڑھنا بھی آسان ہے، مگر تقوی اختیار کرنا، بولو بولو، یہ بڑا مشکل مرحلہ ہے۔ اس واسطے اللہ پاک نے قرآن مقدس وچ معیار بھی تقوی نو دسے ہے کہ قیامت والے دن کسے عربی نو اجمی تے فضیلت، کسے گورے نو کسے کالے تے فضیلت، کسے عالم نو کسے جاہل تے فضیلت، بولو اتھے حسب نہیں، نسب نہیں، شکل و صورت نہیں، اتھے جڑا قیامت والے دن معیار ماپیا جانا ہے اور جس نو دیکھیا جانا ہے، اللہ قرآن دسدا ان اکرمکم عند اللہ اتقاکم، میں اللہ دے نزدیک جڑی چیز بندے دی عزت تے شان تے مرتبہ تے رفت تے بلندی تے ترقی دا معیار ہے، اتقاکم، او جڑا تواڈے وچوں سب تو زیادہ متقی ہویا، جس نے سب تو زیادہ دنیا دی زندگی وچ تقوی نو اختیار کر کے زندگی گزاری، او بندہ اللہ دیاں نظراں دے اندر اعلی شان ہونا ہے، اعلی مقام ہونا ہے، اور اس دن وہ بندہ گر جاسی، چاہے سید ہویا، چاہے قریشی ہویا، چاہے خوبصورت ہویا، مگر او دی زندگی وچ تقوی نہیں تا اللہ دی نظرہ دے اندر اس بندے نے گر جانا ہے، اور اس دا کوئی ٹھکانہ تے کوئی مقام اس دن نہیں ہونا۔ اس بنیاد تے اللہ پاک نے قرآن مقدس دے اندر جس چیز دی نشاندہی فرمائی ہے کہ قیامت والے دن کنہ لوگاں جا کے کامیاب ہونا ہے اور کنہ لوگاں نو کامیابی نال ہم کنار کیتا جانا ہے، اللہ قرآن اعلان فرما دیتا ہے وہ لوگ کون ہونے؟ ان للمتقین مفازا حدائق واعنابا
وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا إن للمتقين مفازا اللہ فرماندا ہے جڑا پرہیزگار ہو کے آیا جڑا تقوی اختیار کر کے آیا او دے واسطے قیامت والے دن سب تو بڑا تحفہ ہونا ہے سب تو بڑا انعام ہونا ہے ان للمتقین مفازا او دے واسطے سب تو پہلا انعام ہونا ہے او آندہ پہ ہونا ہے تے اللہ دے طرفو اعلان ہونا ہے غم نہ کر اپنے دل کوئی پریشانی رکھ کے نہ آویں مفازا آج تو کامیاب ہو کے آئے آج کامیابی تیرے مقدر چاہیے آج تیری کامیابی تیرے واسطے سامنے ظاہر ہو کے آ گئی ہے آج تیرے نال دا کامران تے کامیاب انسان کوئی نہیں ان للمتقین مفازا جنے ویلے بندے نو اے خوشخبری ملنی ہے کہ تو کامران ہے تو کامیاب ہے تیری کامیابی دے اندر شک دی بھی گنجائش کوئی نہیں پھر اللہ فرماندا ہے او کامیاب ہون والا اپنے انعامات سن لے تیرے واسطے تیرے تقوی دا بدلہ رکھے ہیں تیرے واسطے تیرے تقوی دا میں انعام تے صلہ رکھے ہیں اللہ کیڑی چیز ہے اللہ فرماندا حدائق و اعنابا باغ جنت دے سارے تقوی والے بندے واسطے میں بنا چھوڑن انہاں باغاں دے اندر کیڑے باغ ہومن و اعنابا سچے انگور خالص انگور بہشت برین والے انگور جنہاں دا ذائقہ تانوں دنیا تے کدے نہیں نصیب ہویا ہونا او انگور تواڈے واسطے ایک گوشہ نہیں خوشہ نہیں بلکہ اللہ فرماندا ہے اعنابا انگوراں دے باغاں دے باغ باغاں دے اے حسن کس واسطے للمتقین صرف متقی لوگاں واسطے جنہاں نے ایمان قبول کیتا پھر عمل کیتا پھر اس ایمان تے عمل دے اندر بنیاد کس نو بنایا تقوی نو بنیاد بنایا یہ اگاں چل کے دسنا تقوی ہے کیڑی شے کیا خیال ہے اتھے جا کے امتحان ہونا ہے پتہ لگنا ہے کہ ساڑے چو متقی ہے کیڑا سر ٹینڈ کراون نال متقی نہیں بندا کیا خیال ہے بھائی مسواک وڈے وڈے ایتھے رکھ کے بندہ آ جاوے تے سمجھے لوگ یہ کون ہے یہ متقی آ گیا ہے متقی اور تقوی جیڑی شے اللہ قرآن بیان کیتی ہے اس تقوی دی اللہ مثالاں دیتی ہے تاکہ بندہ تقوی اختیار کرے تا اونج اختیار کرے جی میں انہاں لوگاں کیتا ہا جنہاں نو اللہ پسند کیتا تا اللہ نے فرمایا متقی بندے واسطے باغات بھی ہیں متقی بندے واسطے انگوراں دے باغ بھی ہیں کھجوراں دے باغ بھی ہیں او دے اندر نہراں بھی ہیں او دے اندر سلسبیل بھی ہیں او دے اندر چشمے بھی ہیں او دے اندر تسنیم بھی ہیں او دے واسطے شرابن طہوراں بھی ہیں اللہ کریم فرماندا اس واسطے حدائق و اعنابا وَكَوَاعِبَ أَتْرَابًا
اتھے میں جڑیاں توڑیاں خدمتگار مقرر کیتیاں اتھے جنہ دا توڑے نال میں جوڑا بناونا ہے اتھے جنہ دے نال میں توانو کٹھے ملا کے رکھنا ہے او کیو جیوں سن وقوائی با اترابا او تیریاں ہم عمروں سن تو بھی جوانوں سے تے او بھی جوان توجہ ہے اتھے تو میں یار ہی کوئی نہیں کڑی 50 سال دی تے نڈھا بولو اتھے ہور معیار ہونا ہے مگر اگا آونا ہے تے اللہ نے تیرا معیار بھی برقرار رکھنا ہے وقوائبا اترابا اتھے تیرے واسطے لڑکیاں بھی ہم عمروں سن حوراں تے نوراں قصوراں بھی تیرے واسطے ہم عمر ہونی نے ہم سن ہونی نے نیک تے سالے ہونی نے او تیری خدمت کرن والیاں ہونی نے تینوں خوش رکھن والیاں پریشان کرن والیاں بولو اے شدہ گھر وڑ دے تے پریشان ہو کے وڑ دے جے نکلے تا پریشان ہو کے نکل دے گھر وڑے تے اگے فرمائشہ تیار ہوں دیا نے وقت گھروں باہر نکلے تے آدھے پوریاں کس طرح کر سا ونجے تاوی پریشان ہوں دے آوے تاوی پریشان ہوں دے اس نو تا تیرے مزاج داوی پتہ کوئی نہیں تیرے حالات داوی پتہ کوئی نہیں اس تیرے ہوتے فرمائشہ ٹھوک دے انیاں نے بھاویں پوریاں کر سکدیں تے بھاویں نہ کریں بھاویں چوری کر کے لے آویں بھاویں کما کے لے آویں بھاویں حلال کر کے لے آویں بھاویں حرام کٹھا کر کے لے آویں اس وقت سانو خوش کرنا ضروری ہے مگر اللہ فرماندا ہے وَقَوَائِبَ أَتْرَابًا اتھے تینوں جڑیاں ملنیاں نے انہاں تینوں پریشان نہیں کرنا تے تینوں خوش کر کے تیری زندگی گزارنی ہے اس وقت اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے آپ اعلان کر کے فرما دیتا قرآن پاک نے بھی تائید کر دیتی کہ متقی بندے واسطے اللہ نے اعلیٰ درجہ مقرر کیتا ہے اعلیٰ انعام مقرر کیتے ہیں انہاں انعامات وچوں انہاں درجات وچوں اللہ پاک نے کے فرمایا وَقَوَائِبَ أَتْرَابًا تیری خدمت گزار تیری ہم سنوں سن تیری ہم عمروں سن تیرے نال دیاں سن اس وقت اللہ کریم فرماندا ہے انہاں تینوں دکھ نہیں دیونا تے پریشان نہیں کرنا وَكَأْسًا دِحَاقًا جڑے جام بھر کے تیری خدمت واسطے لے آسن بھاویں دودھ دا جام ہویا بھاویں پانی دا جام ہویا بھاویں شہد دا جام ہویا بھاویں پاک شراب دا جام ہویا جڑا جامی تیرے واسطے انہاں گلاس بھر کے لے آونا ہے پیالہ بھر کے لے آونا ہے او کیو جیاں ہونا ہے اللہ دے پاک پہ اللہ دا قرآن کے یاد ہے وَكَأْسًا دِحَاقًا کنجوسی نال بھر کے نہیں لے آونا چھلک دا ہویا لبریز ہونا ہے پورا بھرے ہویا ہونا ہے جنہ تیری خدمت دے اندر پیش کیتا ونجنا ہے وَكَأْسًا دِحَاقًا اتھے جڑیاں تیریاں گلاں باتاں ہونیاں نے اتھے جڑیاں تیریاں خوش گپیاں ہونیاں نے لا يسمعون فِيهَا لَغْوًا وَلَا كِذَّابًا اتھے بک بک نہیں ہونی اتھے بکواس نہیں ہونا اتھے جھوٹ نہیں ہونا جنت اتھے تو چل دائی آدھا جھوٹ نہ ماریے تے دکان نہیں چل دی جھوٹ نہ ماریے تے کاروبار نہیں ہوندا جھوٹ نہ ماریے تے کام نہیں ہو سکدا ایدہ سارا اوڑنا تے بچھونا تے اٹھنا تے بیٹھنا ایدہ جاگنا تے سونا جھوٹ دے ہوتے ہے اس وقت جدو جھوٹ بنیاد بن جاوے اتھے برکت اٹھ جاندی اتھو برکت ظاہری طور تے بڑا ڈھیر لگا ہوندہ ہے مگر اندروں کھوکھلا ہوندہ ہے اس سے اللہ دی رحمت شامل نہیں ہوندی اللہ دے طرف برکت شامل نہیں ہوندی او دے اندر نری نحوست ہوندی ہے اس مال دے اندر اس مال دے ڈھیر دے باوجود ہی بندہ
بکھا تے پریشان نظر آسی تانوں کدے خوش لا يسمعون فيها لغوا ولا كذابا اللہ دا قرآن آدھا ہے اتھے جھوٹ بھی تانوں سنن وچ کوئی نہیں ملنا اتھے بک بک بھی تانوں سنن وچ کوئی نہیں ملنی اتھے جنت دے اندر جو کچھ بھی ملنا ہے تانوں سچ ملنا ہے فی مقعد صدق بیٹھک تانوں سچی ملنی ٹکانا تانوں سچا ملنا حوراں تے نوراں قصوراں تانوں سچیاں ملنیاں اتھے سچی سچ ہونا ہے اتھے بک بک نہیں ہونا اتھے ہر پاسے سچ ہی سچ تانوں چلدا ہویا نظر آونا ہے اس وقت اللہ فرماندا ہے اے جو کچھ تینوں ملدا پیا ہے جتنا انعام تیرے میں ذکر کیتے اے کیڑی چیز دا بدلہ ہے امر ربک عطاء حسابا اللہ نے ایک ایک رتی دا حساب کر کے تیرے ایک ایک عمل تے ایک ایک کردار تے ایک ایک کوشش دے بدلے اللہ نے سارے انعام تے ساریاں تینوں چیزاں عطا کرنیاں نے اللہ دی عطا وچ کسے چیز دی کمی نہیں ہونی جو کچھ بھی اسی حساب کر کے اللہ دیونا ہے اور رتی رتی دا حساب کر کے دیونا جو کوئی شے تیری رہ نہ جاوے چونکہ اتھے ہونا ہے نرا عدل اور انصاف جاگ دے پہ ہو دن قیامت دے کامیابی دا معیار اللہ نے بنایا ہے تقوی نو اگر تقوی ہویا تو پھر کامیابی بھی ہے چونکہ ہر عمل وچ اللہ نے تقوی دا ذکر کیتا ہے نماز بغیر تقوی دے قبول نہیں ہو سکتی روزہ بغیر تقوی دے قبول نہیں ہو سکتا تیرا حج بغیر تقوی دے قبول نہیں ہو سکتا تیری قربانی بغیر تقوی دے قبول نہیں ہو سکتی اگر تقوی اختیار کرے تو اللہ فرماتا ہے عزت شان کتنی مَن یتق اللہ یجعل لہ مخرجا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ پاک فرماندے جڑا بندہ بھی تقوی اختیار کر لوے سچائی دے اتے ڈٹ ونجے تے قائم ہو ونجے اللہ کو ڈر کے عمل کرن والا بن ونجے او بندے دے واسطے اللہ نے کے قانون بنایا ہے مَن یتق اللہ یجعل لہ مخرجا جے اللہ کو ڈر کے تقوی اختیار کیتا ہویا سی اللہ فرماندا ہے جے کسے مصیبت وچ پھس گیا کتھے کسے دکھ وچ پھس گیا چکی دے دو پڑاں تلے آ گیا دو پہاڑاں دے وچالے تے درمیان وچ پھس گیا لوگاں نے آکھنا ہے اے بندہ ماریا گیا یہ بندہ اے مر ویسی تے اس کوئی نہیں بچنا کیوں اے دے ملہ بھی دشمن ہو گئے اے دے پیر بھی دشمن ہو گئے گدی نشین تے سردار بھی دشمن ہو گئے وڈے وڈے وڈیرے تے چودھری بھی دشمن ہو گئے اے دے مقتدی بھی دشمن ہو گئے اے دے اپنے بھی دشمن ہو گئے تے پرائیں بھی دشمن ہو گئے ہون تا بادشاہ اج مریا تے کل مریا اے ہونیا تباہ ہویا تے ہونیا برباد ہویا اے ہونیا ختم ہویا ہونیا خبراں سنساں ختم ہو گیا ہونیا خبراں سنساں تباہ ہو گیا ہے ہونیا خبراں سنساں کے مر گیا ہے لیکن اللہ پاک فرما کیونکہ او دے دل وچ ہے نہ تقوی میں اللہ دی نظر او دے تقوی تے ہے یجعل لہ مخرجا اللہ پاک فرماندا ہے جڑے ویلے کسے مصیبت وچ پھسیا پیا ہویا اونوں میں انج نہیں آکھنا کہ حضرت کو لوانی کچھ لکھا کے لے آ میں انہوں انج نہیں آکھنا فلانے دربار تے منت من کے آ میں انہوں انج نہیں آکھنا حضرت دی قبر تے جان کے بکرا ذبح کر کے آ چھترا ذبح کر کے آ اتھے کالی تے پیلی تے رتی جھنڈی لا کے آ انہوں ون کے سلوٹ مار کے آ اتھے ون کے ڈیوے بال کے آ ڈیوے جان دے ہو تو سہی ڈیوے بلین دے ہو وہ گھر تا بلین قبران دی گال نہیں جاگ دے پہ ہو
تساں تا اللہ دے فضل نال موحد بندے ہو نا، توانوں تا قبراں تے ڈیوے بالن دی ضرورت، اتھے بکرے کناں نال پکڑ کے چھک کے اتھے ون کے ذبح کرن دی ضرورت۔ یجعل لہ مخرجا، اللہ پاک فرماندے جدوں مصیبت وچ پھسیا پیا ہوونے میں انہوں آکھنے تو اتھائیں بیٹھا رہے، نہ اگے ون تے نہ پیچھے ون، نہ دایاں تے نہ بایاں تے نہ شرقن تے غربن شمالن جنوبن، تو اپنے ٹکانے تے بیٹھا رہے۔ یجعل لہ مخرجا، تیرے اتھوں کڈھن دا سبب میں آپ بنے سا، میں تینوں مصیبت دی گھاری وچوں خود کڈ لینا ہے، میں تینوں کسے ملا تے پیر دے پاسے کوئی نہیں بھیجنا، میں کسے نوں نہیں آکھنا جا کے منتر پڑھا کے آ، جا کے اتھے جنتر کروا کے آ، جا کے اتھے پھوکے مرا کے آ، ون اتھے دھاگے پڑھوا کے آ، ون اتھے سمین مندروا کے آ، میں تینوں انج نہیں آکھنا، بلکہ اس تو پہلے پہلے میں تیرے کڈھن دا آپ رستہ بنا دیونا ہے۔ اللہ نال یاری لا کے ویک تا صحیح نا۔ اللہ اکبر، ایک دروازہ ہے جے اسے ایک دروازے تے بندے دی جبین جھک ونجے تے ہزار دربار تو اللہ بچا کے جان چھڑا لیتا ہے۔ جے ایک دروازے تو بندہ چک گیا، ڈر ڈر دیاں ٹھوکراں تا کھا سکتا ہے، ذلیل ہو سکتا ہے، مگر جھولی پھر بھی خالی نہیں، دامن نہیں بھر سکتا۔ اسے ایک دے امید رکھن والا بندہ، ایک دروازے تے نیاز جبین جھکاون والا بندہ، رات نو نہیں تا صبح، صبح نہیں تا شام نو، آج نہیں تا کل، کل نہیں تا پرسوں، کچھ نہ کچھ لے کے ویسی، چونکہ آیا او دے دربار تے ہے جنوں کائنات دا داتا آکھیا گیا ہے۔ لوگاں تے لاہور دا داتا بنایا، او پوری کائنات دا داتا ہے۔ بولو، پوری کائنات دا داتا ہے۔ جڑا پوری کائنات دا داتا ہووے او اپنے دروازے تے جھکن والے نو کدے مایوس نہیں ہون دیندا۔ یجعل لہ مخرجا، اللہ دے مصیبت چو نکلن دا راہ بھی بنا لیندا ہے، تے اگلا کام کے کردا ہے وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا یحتسب، اللہ او دے رزق دا انتظام اتھوں کر دیندا ہے جتھے او دا گمان بھی نہیں، اللہ دی روزی دا انتظام ہی کر دے وے، او دے رزق دے اندر آپ اپنی غیبی برکتاں بھی نازل کر دے وے، او دیاں جھولیاں بھی بھر دے وے، او دیاں کلھوٹیاں بھی دانے والیاں آپ بھر دے وے۔ وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا یہاں تحسب، اتھوں تیرے رزق دے دروازے کھول دے وے جتھے تیرا عقل ہی نہیں پہنچ سکدا، تیرا ہنر تے تیرا علم بھی نہیں پہنچ سکدا۔ اللہ فرماندا ہے ایک کام بھی میں اس بندے نال کرنا ہے جیڑا یتق اللہ، ہو سی متقی ہو سی تقوی والا ہو سی، ایک کام ہی او دے نال کرنا ہے۔ پھر اللہ کریم فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ، جنا بندہ اللہ کو ڈر گیا، اللہ پاک نے کے کرنا ہے، او دا جڑا کام مشکل ہو گیا آیا، اس مشکل کام نو اللہ پاک فرماندا یجعل لہ من امرہ یسرا، او دے مشکل کام نو، بولو مشکل جو پائے جاوے ول امید کے رکھنی آسان کون کر سی؟ یہ آسان اللہ کرنا ہے تو حضرت کو کے لین گئے ہے۔ بولو شادی جو رک گئی ہے 2-4 دن، توجہ ہے، کوئی مسئلہ بن گیا، کوئی رکاوٹ بن گئی، مشکل آ گئی ہے نا، ہن بندہ اس مشکل نو آسان کرنے واسطے پیراں دیر لگا ونجے، قبراں تے لگا ونجے، درباراں مزاراں تے پھیرے تے چکر کٹن لگ ونجے نا۔ اللہ فرماندا ہے جے میرے نال تقوی رکھے آئی، چپ کر کے اپنے ٹکانے تے بیٹھا رہے، میں کے کرسا یجعل لہ من امرہ
یسرا۔ اللہ پاک فرماندے نے میرا وعدہ ہو گیا تیری مشکل نو میں آسان کر سا، مشکل چ پھس ویسے تے وچوں کڈ دے سا، مشکل کم وچ پھس گئی ہوں تے تیری مشکل نو آسان کر دے سا۔ اللہ ہور کے کرنا ہی متقی نال، اللہ فرماندا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ۔ اللہ پاک فرماندا ہے جتنے تیرے گناہ ہوئے، جتنے تیرے جرم ہوئے، تیریاں غلطیاں تے تیریاں خطاواں تیرے نام اعمال وچ لکھیاں پئیاں سن، یکفر عنہ سیئاتی۔ اللہ پاک فرماندا ہے میں فرشتیاں نو آکھنا تقوی دی برکت نال دے پچھلے گناہ مٹا دے وہ تے ختم کر دے وہ۔ پھر کے کرنا ہے وَيُعْزِمْ لَهُ أَجْرًا۔ اللہ گناہ بندے دے ختم ہو گئے تے مٹ گئے، ہن اگلا کام کے کرنا ہے۔ اللہ پاک فرماندا ہے اے دے گناہ مٹ گئے ہن اے دے نام اعمال اے دے اندر لکھو، اے دے واسطے میں اللہ نے ڈبل اجر تے بدلہ تے ثواب رکھے۔ تقوی دی برکت نال گناہ ہی مٹ جاویں، تقوی دی برکت نال مشکل کام بھی آسان ہو ونجن، تقوی دی برکت نال رزق بھی مل جاوے، تقوی دی برکت نال تینو اللہ مشکلات چو تے مصیبتیں چو آسانی نال کٹ دے وے۔ تولے تقوی اختیار کرنا چاہیے کہ نہیں؟ یہ سودا سستا ہے کہ مہنگا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے اللہ پاک نے قرآن مقدس دے اندر اس تقوی دی کوئی بندہ کہ جو میں تقوی اختیار کرنا چاہندا وہ کس طرح تقوی اختیار کراں، اس دی کوئی مثال ہونی چاہیے، اس دا کوئی آئیڈیل ہونا چاہیے، کوئی نمونہ ہونا چاہیے۔ توجہ ہے؟ اللہ نے نمونہ بھی دسے ہے۔ بندہ قربانی کرے نا، آتا یار میں ایک جانور ذبح کیتا ہے، 5-6 من دا جانور ذبح کر کے گوشت آپ کھادا ہے، رشتہ دارانوں کھوایا ہے اور غریبہ مسکینہ دے گھر پہنچا دیتا ہے، یہ دا کوئی مطلب سمجھ نہیں آیا۔ ہکے دن دے اندر ارباں خرباں دی تعداد وچ جانور ذبح تھی گئے اور سارا کچھ ہو گیا ہے، پورے جہان چ خون ہی خون روڈاں تے نالیاں تے ندیاں چ نظر آندا ہے، مگر یہ سمجھ کوئی نہیں آندی جو یہ چیز کے وے، اے دا مطلب کے وے تے مقصد کے وے۔ اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم کو لوں ایک دن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے انہاں قربانیاں دے متعلق سوال چکیتا کہ اسا عمل تا کر رہے ہیں، توڑا حکم آ گیا، توڑا اشارہ ہو گیا ہے، اسا جانور لے آیا، دمبا لے آیا، بھیڑ تے بکری بولو ہاں وقت بھیڑ دا ذکر ہے، دمبے دا ذکر قرآن اچھ کوئی نہیں، بھیڑ دا ذکر ہے مگر دمبے دا ذکر کوئی نہیں، بکری دا ذکر ہے، توجہ ہے، بکری دا ذکر بھی ہے، بھیڑ دا ذکر بھی ہے، گائے دا ذکر بھی ہے، اونٹ دا بھی ذکر ہے، مگر وچ مجھ دا ذکر بولو ہن پھاس نہیں سے گئے، ہن تساں اپنے محلے چ ویسو ابو تانوں ٹکر ویسن خیر مقلد نہ تساں سنے ہے، اپنے آپ نو آدن اہل حدیث تے حقیقت چکاؤن اللہ دی قسم حدیث دے کچھ بھی نہیں لگ دے، انہاں نو حدیث دا پتہ ہی کوئی نہیں، ٹوٹل ان پڑھ طبقہ، ٹوٹل جاہل طبقہ، لکھی ہوئی بخاری پتہ ہی کوئی نہیں، اس دا متن کیا ہے، اس حدیث دی حقیقت کیا ہے، اس روایت دی طے کیا ہے، اصل کیا ہے، لب کیا ہے، خلاصہ کیا ہے، بس لفظ پڑھے پڑھ کے سنا دیتے، اس تے نہ آپ نو پتہ ہے نہ جنہاں نو سنیا ہے ایسی انہاں نو پتہ ہے۔ توجہ ہے؟ ایک بندہ روایت پہ پڑھے نا
حدیث دے اندر ہاں کہ نماز تھوڑی جی ہلکی کر کے پڑھی کرو، جڑی باجماعت نماز ہوئے بہت لمبی نہ ہوئے، جو پچھو مریض بھی بڈھے بھی کمزور بھی ہوندے، ہلکی کر کے۔ وہ ہے نہ غیر مقلد پڑھے ہوئے تو ہاں کوئی نہ، اس پڑھے ہے کہ نماز ہل کے پڑھنی چاہیے، نماز ہل کے پڑھنی چاہیے۔ اس بخاری کڈی نہ لوگاں دے سامنے آ گیا، اور لوگوں اے جڑا چپ کر کے پرسکون ایک جگہ تے کھلے رہندے ہو، نہیں آج تو بعد حدیث بخاری چاہ گیا نماز پڑھنی ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، انج ہل کے پڑھنی حدیث بخاری چاہیا کھلے۔ اے حدیث بخاری لوگاں نو انج پڑھ کے سنا دیں، پتہ ککھ دا کوئی نہیں ہوندا۔ اور انہاں ڈرامہ رچایا ہے کہ گاں دی قربانی قرآن اچ آئی ہے تے مجھ دی قربانی، اور لوگاں نو آدن اس دی قربانی نہیں کرنی۔ اے سوال تواڈا نہیں، اے سوال ساڈا ہے، توجہ کرنا، اے سوال انہاں دا نہیں بلکہ سوال اے ساڈا سوال ہے۔ اسا آکھنے ہاں کہ تساں آکھدے ہو کہ جیڑی چیز ہوئے قرآن وچ، جیڑی چیز ہوئے حدیث وچ، اس تے عمل کرنا ہے، اس تو ہٹ کے عمل نہیں کرنا۔ جے پترو تواڈا ایک قاعدہ پکا ہے، اے اصول تے قانون پکا ہے، پھر میرا سوال یہ ہے منج دا ذکر قرآن اچ کوئی نہیں، منج دا نا حدیث اچ کوئی نہیں آیا، تو منج دا چمڑا مدرسے وچ کیوں لے آئی؟ کسے غیر مقلد آج تک تو انہوں آکھا ہے منج دا چمڑے واپس لے جاؤ؟ کسے کو نہیں آکھا، آکھنا بھی کوئی نہیں۔ اور دودھ لین آیا ہے دکانہ تو، اگو دودھ پہ ہے منج دا تے او ہے گھاٹا دودھ، او دا مکھن بھی سونا نکل ہے، لسی بھی سونی بن دیئے۔ ہون دکاندار نو آکھیس نہیں جی میں تا گاں دا دودھ لے سا، منج دا تا ذکر ہی کوئی نہیں قرآن اچ۔ دودھ منج دا پیتس، کھلڑی لے گئیے تے گوشت کسائی کو لوں، اس کٹا زبا کیتا ہے سونا، سونی جی کٹی زبا کیتی ہے، او گوشت بھی کھا گیا ہے، مکھن دکان تو لیے او بھی منج دے دودھ دا، او بھی کسے محلے چو لسی منگائی ہے او بھی منج دی، او بھی پی گیا ہے۔ منج دی لسی جائز ہے، دودھ جائز ہے، مکھن جائز ہے، منج دا دیسی گھی او جائز ہے، منج دا گوشت دودھ اے جائز ہے، قربانی اے ناجائز ہو گئی ہے۔ عقل نبود تولد چے سود، جیڑا جانور قربانی اچ نہیں لگتا وہ استعمال کیویں کیتا ہی، سارا سال سب کچھ کھا گیا ہے، آج ناجائز ہو گیا ہے۔ او عقل دا اندھا، تمام مفسرین نے، تمام اہل لغت نے، تمام حدیث دے امامہ نے انہاں اس گل دی تصریح کی تھی کہ منج دا وجود عرب دے اندر کوئی نہیں پایا گیا، عرب دے اندر صرف گاں پائی گئی ہے۔ اللہ نے عرف عام نو ویکھے کہ عرب والے لوگ صرف گاں نو ہی جان دین، بھیڑ نو ہی جان دین، بھیڑ دا ذکر آیا ہے، لیکن بھیڑ وچوں نسل دے طور تے دمبا نکلے، او دمبا بھی او جائز ہے۔ تمام اہل لغت اہل علم نے لکھے ہے کہ الجاموس نوع من البقر، اے جڑی گاں اے منج ہے، اے گاں دی جنس وچوں ہے، چونکہ اے جنس عرب دے اندر کوئی نہیں پائی گئی، عرب دے اندر نہیں پائی گئی۔ اور اللہ دے پاک پیغمبر نے اپنے دور وچ اٹھ ذبح کیتی یا گاں ذبح کیتی، او اٹھ بھی عربی نسل دا تے گاں بھی، جیڑی گاں تساں ذبح کر رہے ہو پاکستان ٹیکس لے وچ، اے کیڑی نسل دی ہے؟ حدیث دیکھو نا وال، نبی پاک نے جڑی گاں ذبح کیتی وال اسے نسل دی لب کے لے آنا، تاں تینوں آکھاں تو اہل حدیث ہے، اسے نسل دی گاں مل جاوے تینوں، پھر تو ذبح کر، پھر او دی تحقیق کر، اے عربی نسل دی گاں تاں ذبح کیتی۔ ہاں اس دور اچ عرب دے اندر جڑی گاں پائی گئی ہے، ہن اس پاکستان اچ گاں دیاں کتنی نسلیں؟ اے افریقی گاں ہے، اے سہیوال دیے، اے آسٹریلیا دیے، اے یورپ ایشیا دی گاں ہے، ہر گاں دی الگ نسل ہے کہ نہیں؟
مگر ہے اسے گاں وچوں. اسی طرح مفسرین نے لکھے کہ جیڑی مجھ ہے ایک گاں دی آلہ نسل وچوں ہے, ایک گاں دی آلہ نسل وچوں ہے. چونکہ عرب دی دھرتی تے اے پائی نہیں گئی, عربی لوگ اینو جان دے کوئی نہ ہن, اے عجم دے اندر اے دا وجود پایا گیا ہے. اس واسطے قرآن پاک دے اندر انہاں جانوراں دا ذکر ہے جڑے معروف ہن, جنہاں نو ہر کوئی جاندا پہچاندا ہا, تے انہاں نو ذبح کرن دا حکم دیتا گیا ہے. باقی او دی نسل وچوں ہن جتنیاں چیزاں وددیاں ویسن اسلام تے شریعت چوں ساریاں او جائز ہیں. میرا بچہ اے امام ابو حنیفہ دے دروازے تے آسے تا تینوں تفصیل پتہ لگ سی. جے تو گھر بیٹھے عالم بن جاویں, آپ کتاباں پھول کے محدث بن ونجے, آپ تو بہت بڑا مفسر بن ونجے, تو ازلو فازلو, خود بھی گمراہ ہو سے تے قوم نے بھی گمراہ کر سے. اس واسطے انہاں لوگاں کو لو بچنا ضروری ہے. اے او لوگ ہیں جڑے ہفتے وچ بیوی نو 10 واری طلاق دین تے دوئے دیاڑے اہل حدیث اخوانے. اے او طبقہ ہے جڑا روزانہ بیوی نو طلاق دے کے روزانہ بیوی نو حلال کردا ہے تے تاں اہل حدیث تے غیر مقلد اخواندا ہے. اگر مقلد بنے ہا تا امام اعظم ابو حنیفہ حدیث دی روح نال قرآن دی روح نال آکھدا ہے جڑا 3 طلاقاں بیوی نو دے وے, بھاویں ایک ایک کر کے دے وے, بھاویں کٹھیاں 3 دے وے, او بیوی حرام ہو جاندی ہے, او دوبارہ نکاح وچ نہیں آ سکدی حتیٰ تن کہا زوجن غیرہ, جب تک وہ بیوی دوے خامد نال شادی نہ کرے, او خامد مر جاوے یا طلاق دے وے, پھر دوبارہ پہلے خامد نال او بھی نکاح کر کے جائز ہو سکتی ہے. کیا خیال ہے؟ داڑھی ہو سی چوتھے بٹن تے سر ننگا ہو سی, اے حدیث تے عمل پیا ہوندا ہے. محمد پاک سر تے ٹوپی بھی رکھی, اتے پگڑی بھی بدھی. تو کیڑی حدیث تے عمل کیتا ہی جاگدا پہ ہے؟ ساری زندگی داڑھی نو کنگھی نہیں دیونی, صفائی نہیں کرنی, سام کے نہیں رکھنا. داڑھی او رکھ جڑی امت واسطے ترغیب بنے, اگلا ویکھ کے او دا شوق پیدا ہوئے, داڑھی نو ویکھ کے نفرت پیدا نہ ہوئے. کیا خیال ہے؟ اس واسطے بے غم ہو کے منج دی قربانی کرو, نہ انہاں نو کھال دیونی ہے. ایک گوشت لینا ون تاوی نساؤ, دودھ لینا ون بالٹی چاہ کے نہ دی پارے سٹو, لسی منگنا ون تاوی نہیں دیونا, گھی منگے نہ کھو بچہ مانج دا گھی ہے پیچھے ہٹ ون, لسی پتر اے مانج دی لسی پیچھے ہٹ ون. قربانی ویلے نک چڑھایا ہی کہ قربانی جائز نہیں, ہون ہر شے حلال ہو گئی ہے. جے قربانی حرام ہے تو تیرے واسطے ساری چیزیں حرام ہیں. ول مجھ دے نیڑے ہی نہ لگی جے ہے اپنے پیو داتا. کیا خیال ہے؟ اللہ دی قسم ہے مجبوراً سانو گلاں کرنیاں پیندیاں, اے لوگ اساں مجبور کر دین, وگرنہ اساں تا خاموش رہندے ہاں. یار ہے کم چلدا پیا ہے, چلدا رہے. اے میرے کول چٹ آئیے, لوگاں نو انہاں پریشان کیتا ہویا ہے کہ تہاڈی قربانی کٹے دی نہیں ہوندی, کٹی دی قربانی مجھ دی قربانی نہیں ہوندی, بالکل نہیں کرنی. کیوں؟ آخے دا ذکر قرآن وچ کوئی نہیں. اس گل دے اندر اتفاق ہے, پھر جیڑی چیز دا ذکر قرآن وچ نہ ہووے والو استعمال نہ کریں. اس گل تے آ جانا, حدیث دے اندر نماز دا ذکر ہے, رکعتاں دا ذکر کوئی نہیں, نماز دی ترتیب کوئی نہیں. لوگاں نو آکھ نماز پڑھی کرو, بس ایویں مرضی نال پڑھی کرو, چونکہ قرآن مطلق آکھے نماز پڑھو, ترتیب کوئی نہیں دسی. ہر گل قرآن وچ نہیں ہوندی. اس واسطے 4 دلائل ہیں ساڈے. پہلی دلیل کتاب اللہ, اللہ دا قرآن. دوئی حدیث رسول اللہ, اللہ دے نبی دی حدیث. اگر انہاں دو وچ چیز نہ ملے, صحابہ دا عمل. جے پتر اہل حدیث بندا ہے, رمضان وچ 3 دن تراوی پڑھی کر,
پورا قرآن ختم کرنا حدیث وچ ثابت کوئی نہیں، پورا مہینہ تراوی پڑھنا میرے نبی دے عمل چ ثابت کوئی نہیں۔ تو نہیں کر سکتا عمل، میں کر سکتا۔ تیرے واسطے قرآن حدیث اگے دروازہ بند، میرے واسطے 4,25,000 صحابہ۔ تو صحابہ تے فتوے لا، تو صحابہ تے فتوے لا، حضرت عمر نو بدتی آکھ، اے تیرا ایمان ہے، میرا ایمان ہے۔ آپ نے فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین، جیویں میری سنت تے عمل کرنا ضروری ہے، ایویں خلفاء راشدین دی سنت تے عمل بھی ضروری ہے۔ میں ویکھیا حضرت عمر نے 20 رکعتاں پڑھیاں، پورا مہینہ پڑھیاں۔ نبی دے پیچھے غیر مقلدہ نماز پڑھی کہ ابو بکر نے پڑھی؟ غیر مقلدہ پیغمبر دے پیچھے نماز پڑھی یا حضرت عمر نے پڑھی؟ حضرت عمر پڑھی۔ پھر رکعتاں حضرت عمر گنیاں یا تیرا پیو گیا ہائی کیلکولیٹر کر کے لے آیا؟ بولو کیوں تسا ساڑیاں زبانہ کھلواندے ہو؟ کیوں اپنے عیب کھلواندے ہو؟ چپ کر کے سر تلے سٹ کے زندگی گزار ونجو۔ جے تسا اس طرح ہاتھ کنڈے استعمال کیتے پھر ٹیکس لے وچ میدان جنگ لگ سی اور دنیا نو پتہ لگ سی کہ تواڈے نال دا کوڑا شاہ جہانی کائنات وچ کوئی نہیں۔ جاگ دے پئے ہو؟ اے حدیث ہے تے پورا رمضان تراوی کیوں پڑھی؟ پورا قرآن ختم کیوں کیتا ہی؟ بھاویں 8 رکعتاں پڑھے تے بھاویں 10 پڑھے، 3 راتاں پڑھ سکدا ہے۔ نبی پاک دا عمل 3 راتاں ہے، آپ نے چھوڑ دیتا ہے۔ صحابہ آئے نے انتظار کیتی، جدو نبی پاک 3 راتاں پڑھائیاں، صحابہ دن صبح سحری دے قریب جا کے ختم کیتا ہے۔ تو گھنٹے بعد گھر لگا ہوئے نے، نبی پاک نے سحری تک تراوی پڑھائی، چوتھے دن نہ آئے، صحابہ انتظار کر کے تھک گئے۔ اللہ دے نبی صبح دے ٹائم آئے، آپ نے فرمایا کیوں بیٹھے ہو؟ آکھے یا رسول اللہ نماز پڑھنی گئی، جیڑی پچھلی رات لذت آئی وہ لذت لینی گئی۔ آپ نے فرمایا اے نماز اللہ نو اتنی پسند آئی ہے، اگر میں ہمیشگی نال پڑھا ہو سکتا ہے میری امت تے اللہ فرض نہ کر دے وے۔ اس فرض دے خطرے تو میں کوئی نہ پڑھ ساں، تساں جا کے پڑھ لو۔ میں پورا مہینہ پڑھدا صحابہ نو ویکھ کے، تو 3 دن پڑھ جرت کر، حدیث تے عمل کر۔ پتہ ہی کوئی نہیں حدیث کے ہوندی ہے، نبی دی قولی حدیث کیڑی ہے، نبی دی فعلی حدیث کیڑی ہے، نبی دا امر کیڑا ہے، نبی دا عمل کیڑا ہے۔ اس چیز نال تینوں سروکار ہی کوئی نہیں، بس لوگاں نو خراب کرنا ہی۔ جے دی شادی نہ ہووے انہوں غیر مقلد کر، چوتھے دن او دی شادی ہو گئی۔ جڑا بیوی نو طلاق دے کے آوے اتھوں گنجائش نہ نکلے، اتھے ہی مولوی ٹیکس لے پیا ہے، او سکے 3 دے گا پکا بیوی حلال ہے، 3 دے گا پکا بیوی حلال ہے، 3000 ساڑی جیب وچ پا بیوی حلال ہے۔ جڑے ایہو جے حرام نو حلال کرن والے ہوویں انہاں تینوں کیڑی حدیث پڑھ کے سناونی ہے کہ گاں کر سکدا تے فلانی شے نہیں کر سکدا؟ انہاں نو آکھو اس سال عربی نسل دی گاں ہووے۔ اور جڑے اٹھن، توجہ ہے، انہاں اٹھاں وچوں نسلن بختی نسل دا اٹھ ہو رہے، عربی نسل دا اٹھ ہو رہے۔ پھر اللہ دے نبی جڑا اٹھ ذبح کیتا ہے اسے نسل دا لب کے لے آ، اور اٹھ ذبح کرن دی اجازت کوئی نہیں۔ جاگ دے پئے ہو؟ چلو یار انہاں نو چھوڑو، یہ کام لمبا ہے، اساں جڑی گل چھیڑی اس تے آ جاؤ۔ اللہ دے پاک پیغمبر دے ساتھی ہیں، اساں جانور ذبح کر دیاں، قربانیاں کر دیاں، ہاذِهِ الْأَضَاحِیُ، ایک کیڑی چیز ہے، کہ چیز ہے جڑی اساں عمل کر کے آ گیا۔ اللہ دے پاک نبی نے فرمایا قال سنت ابیکم ابراہیم،
اے جڑا میں عمل کر کے جانور ذبح کر رہا اے تواڈے باپ حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے حضرت ابراہیم علیہ السلام دی سنت اس سنت عمل کرنے تے تاں ون کے متقیاں دی لسٹ وچ تیرا نام ہونا ہے حضرت ابراہیم علیہ السلام والا عقیدہ بھی بنا ابراہیم جیسا عمل بھی بنا ابراہیم جیسا کردار بھی بنا ابراہیم جیسی گفتار بھی بنا ابراہیم جیسی چال بھی بنا ابراہیم جیسا حال بھی بنا ابراہیم جیسا کال بھی بنا ابراہیم علیہ السلام جیسا چال تے چلن تے اٹھن تے بیٹھن تے کھاون تے پیون عقیدہ نظریہ تے عمل تے نظم ہوئے تا حضرت ابراہیم علیہ السلام والا ہوئے تا اللہ پاک نے قرآن پاک دے اندر مثال دے کے سمجھایا ہے او کائنات والے ہو توڑے واسطے میں نمونہ بنا چھوڑیا توڑے واسطے میں مثال بنا چھوڑیے اس وقت اس مثال دے اتے اس نمونے تے چل کے زندگی گزارنی ہے تا آؤ میں توڑے واسطے ایک مثال پیش پیا کریں نا اس مثال تے آ کے چل کے عمل کر کے ویکھاؤ اللہ پاک فرماندے نے وہ مثال کیڑی ہے جڑی میں توڑے واسطے بنا دیتی ہے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ وہ توڑے واسطے جڑا عملی نمونہ تے مثال میں بنائیے اے میرا پیغمبر محمد الرسول اللہ تیرے واسطے نمونہ ابراہیم نو بنایا تیری امت واسطے نمونہ ابراہیم نو بنایا تیری جماعت واسطے نمونہ ابراہیم علیہ السلام نو بنایا آؤ ہن تقوی تے آ جاؤ قربانی او بندہ کرے جیدہ عقیدہ شرک تو پاک ہوئے ہن میں تقوی تے آندا پیا جاگ دے پے ہو قربانی او بندہ کرے جیدہ عقیدہ شرک تو پاک ہوئے جانور او ذبح کری جیڑا عیب تو پاک ہوئے اس جانور دی خریداری وچ پیسے او لاویں جیڑے حرام تو پاک ہوئے سود تو نہیں سود والے تو کاروبار ہے نا وہ تو ٹھیک ہے نا چونکہ سود دا نا دعا کے رکھیا گیا او دا نا پرافٹ رکھیا گیا توجہ ہے جیڑی شے رکھیں او دا نا لیکن اللہ انہوں حرام آکھے قیامت تک واسطے حرام ہے مثلا ایک بندے دودھ رکھے ہوئے توجہ ہے اس دودھ دے چ ایک اپنے نلکے تو پانی پا کے دودھ دے چ پاندا ہے تاکہ آکسو اس دودھ دے چ کیا ہو گئی ہے ملاوٹ ہو گئی ہے اور ایک بندہ آب زمزم دی بوتل کڈ کے لے آندا ہے کہ میں اس کھوہ وچوں پانی لے آیا مکے وچوں جڑا زمزم دا کھوہ ہے جے او پانی دودھ دے چ پاؤ نہیں زمزم نہیں پایا بولو او زمزم دا پانی دودھ دے چ پاویں تاویں ملاوٹ عام پانی پاویں تاویں ملاوٹ جے لوٹ کھسوٹ دا مال ہووے تیرے مال وچ مل جاوے تاویں حرام جے سود دا پیسہ آ جاوے اونوں کاروبار آکھے تاویں بزنس آکھے تاویں توجہ ہے او حرام ہو گیا او مال جانور دے خریدنے وچ نہیں لگنا چاہیے جڑا ملاوٹ والا ہے عقیدہ شرک تو پاک ہووے توجہ ہے اور مال حرام تو پاک ہووے جاگ دے پے ہو اور دل وچ جیڑی نیت ہووے او بھی خالص اللہ واسطے ہووے نیت کس واسطے ہووے خالص اللہ واسطے ہووے اچھا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے نمونہ بنا کے پیش کیتا تے فرمایا جڑا تواڈے واسطے میں نمونہ بنایا ابراہیم والذین معہ تے اس دور وچ جڑے ابراہیم دے منن والے ابراہیم علیہ السلام دے پیچھے چلن والے او بھی تواڈے واسطے نمونہ تے مثال اللہ انہاں کیڑا کام کیتا جڑی وجہ نال مثال بن گئی ہے اللہ فرماندا اذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون
من دون اللہ اللہ دا قرآن آدھے ابراہیم دی جڑی شے اللہ نو پسند آئیے ابراہیم دے منن والے دا جڑا عمل اللہ نو پسند آئے جڑی وجہ نال اللہ مثال بنائے آؤ سنو مثال کیڑی ہے اللہ فرماندا ہے ابراہیم نے بھی یہ گل کیتی اپنے دور وچ ابراہیم دے منن والیاں نے بھی یہ گل کیتی اپنے دور وچ انا براء منکم ومما تعبدون من دون اللہ ابراہیم دے منن والے نے آکھیا او مشرکو سن لو او بتاں دی پوجا کرن والے قبراں دی پوجا کرن والے او بت پتھراں دے بت کوئی نہیں او بت عام بت کوئی نہیں انہاں بتاں تے شکلاں بڑیاں ہویاں نبیاں دیاں شکلاں بڑیاں ہویاں اولیاء اللہ دیاں تا انہاں بتاں نو سجدہ کیتا جا رہا ہے اگے تا پتھر پہ تصور نبی دا ہے تصور ولی دا کر کے سجدہ کیتا جا رہے ہیں رکوع کیتا جا رہے ہیں اگے جھک دے پہن تے منتا منوتیاں دین دے پہن حضرت ابراہیم علیہ السلام آدھا ہے سن لو میری قوم والے ہو حضرت ابراہیم دے منن والے بھی آدھن سن لو ساری قوم والے ہو انا براء منکم اساں تواڈے بھی منکراں ومما تعبدون من دون اللہ جڑا اللہ تو علاوہ جنہاں دی عبادت تساں کردے ہو اساں انہاں بتاں دے بھی منکراں تے تواڈے بھی کیوں تساں رب دے منکراں اساں تواڈے منکراں تساں نبیاں دے طریقے دے منکر ہو اساں تواڈیاں بدعتاں دے منکر ہو مانا سن تقوی اختیار کر پتہ لگے تساں تواڈیاں بدعتاں تے رسماں تے رواجاں دے منکر ہاں تساں ساڈی سنت دے منکر ہو نبیاں دے طریقے دے منکر ہو اس واسطے اساں تساں سچی نہیں منیندے تے اساں تواڈی کوڑی بھی منن واسطے تیار کوئی نہ ہو کوڑیاں بدتاں شریک ہونے والے ہو رسمی تے رواجی تے سیاسی جنازے پڑھن والے ہو اپنے ایمان دی خیر مناؤ جے قربانی کرنی ہے تا قربانی تاں ہو سی جے نمونہ ابراہیم علیہ السلام دا ہوئے نمونہ ابراہیم دے منن والے دا ہوئے وہاں دن انا براء منکم اساں تواڈے بھی خلاف ہاں تواڈے معبوداں دے بھی خلاف ہاں ساڑی دشمنی ہو گئی ہے ہاں کفرنا بکم اساں ہر لحاظ نال تواڈے منکراں نہیں مندے تواڈیاں قبراں نہیں مندے تواڈیاں قبراں دے سجدے توجہ ہے کوئی بندہ کہ قبراں تے سجدے نہیں کر دے آدن ویکھے ولیاں دے منکرن اساں نبیاں دی قبراں تے پھیرے نہیں پاندے ویکھے نبیاں دے گستاخن حضرت ابراہیم آدھا ہے اساں منکر ہاں کفرنا بکم نہیں من دے اساں نہیں پھیرے پاندے نہیں چلے کٹ دے نہیں نوراتے کٹ دے نہیں ون کے اتھے بیٹھکا باندے نہیں ون کے اتھے اتقاب باندے نہیں ون کے انہاں نو آدھے ساڑی سفارش کیتی کرو نہیں ون کے آدھے ساڑی سن دے پین نہیں ون کے آدھے اللہ ساڑی نہیں سندا انہاں دی نہیں مڑیندا کفرنا اساں انہاں ساریاں گلاں دے منکراں اے سفارش بھی نہیں کریں دے اے سن دے بھی کوئی نہیں جان دے بھی کوئی نہیں ویکھ دے بھی کوئی نہیں اٹھ دے بھی کوئی نہیں باندے بھی کوئی نہیں کھان دے بھی کوئی نہیں پیندے بھی کوئی نہیں آندے بھی کوئی نہیں جان دے بھی کوئی نہیں نفع بھی کوئی نہیں نقصان بھی کوئی نہیں اختیار بھی کوئی نہیں دھیاں بھی کوئی نہیں انہاں کولو پتر بھی کوئی نہیں انہاں کولو خزانے بھی کوئی نہیں انہاں کولو صحت بھی کوئی نہیں انہاں کولو شفا بھی کوئی نہیں کفرنا بکم اساں ہر چیز دے منکراں جے تساں سچی گل دے منکر ہو تے اساں تواڈیاں کوڑیاں دے کیوں قائل ہوواں اساں تواڈے تو پہلے منکراں اساں تواڈیاں کوڑیاں نہیں مندے جو کرنا ہے کر لو ہاں اے کدوں تک انکار ہے وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا تؤمنوا باللہ وحدہ حضرت ابراہیم علیہ السلام نے ٹائم نال دس سٹے کہ اس ویلے تو نہیں جنازے کوئی نہیں
اس ویلے تو نہیں حضرت عمر نو کسے بندے آ کہ حضرت تو صوفی جیاں بندہ ہے وہ رستے چ ملے تو انہیں کہ امیر المومنین نو سلام دیو. حضرت عمر فرمایا موڑ کے ونجے میرا سلام نہ دیویں وہ تو ہے ہی بدتی. وہ کون ہے؟ وہ بدتی جی. حضرت عمر نو کوئی ہاتھ ملاوے ہاتھ بعد پتہ لگا بدتی تے مشرکہ. حضرت عمر وان کے ہاتھ دھون دے ہن, ہاتھ دھو کے صاف کرنا یار غلطی نال ہاتھ مل گیا ہے. توجہ ہے؟ وہ تو مشرک نو ہاتھ ملاون واسطے تیار جاگ دے پے ہو. مشرک نو سلام دا جواب دیون واسطے تیار کوئی نہیں. مشرک نالو رشتہ کرن واسطے تیار کوئی نہیں. مشرکان دا رشتہ گھنن واسطے تیار کوئی نہیں. انہاں کولو جانور ذبح کرا کے او دا گوشت کھاون واسطے تیار کوئی نہیں. انہاں نال ہر قسم دی لا تعلقی. اور حضرت ابراہیم دے کدوں تک بدا بیننا و بینکم العداوۃ والبغضاء, کھل گئی تواڈی ساڈی دشمنی. یہ شدان دے اندروں تاثیر نو نہیں منیں دے, اتو سیاسی طور تے ویندے ہیں. یہ سیاست نو اگے رکھی کھلا تے مذہب نو پیچھے رکھی کھلا ہے. نا حضرت ابراہیم دے بدا بیننا, آج تو بعد تواڈی تے ساڈی دشمنی کھل کے ظاہر ہو گئی ہے, عداوت کھل کے ظاہر ہو گئی ہے. تساں ساڈے دشمن ہو, اساں تواڈے دشمن ہاں. تساں خدا دے دشمن ہو, اساں بتاں تے غیر اللہ دے دشمن ہاں. تساں خدا دی عبادت دے دشمن ہو, اساں تواڈے درباراں مزاراں تے حجراں تے قبراں تے شجراں دی عبادت دے دشمن ہاں. اساں غیر اللہ دی دعا دے دشمن ہاں, او دی پکار دے دشمن ہاں. تساں رب دی پکار دے دشمن ہاں. لہذا کدوں تونی دشمنی چلنی ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دے کان کھول کے سن لو. حتی تؤمنوا باللہ وحدہ, اس ٹائم تک صلح نہیں ہو سکتی جب تک تواڈا عقیدہ توحید والا نہ ہو. تسا موحد ہو جاؤ, توحیدی بن جاؤ, موحد بن جاؤ, اللہ والے بن جاؤ, شرک نو چھوڑ دیو, اللہ دی توحید نو اپنا لو. اج تو بعد تواڈا ساڈا تنازع جب تک شرک تے بدعت تواڈے اندر پائی گئی, ابراہیم تے ابراہیم دے منن والے نال تواڈا رشتہ, اللہ عمل دی توفیق